خاتم النبیین دینی مندے ہیں، آئینی نہیں مندے۔ اساں اپنے رسول نو خاتم النبیین دینی مندے ہیں۔ دینی مور خاتم النبیین دی شان اور مور اللہ تعالی نے عطا فرمائی ہے۔ اساں دینی مندے ہیں، آئینی نہیں مندے۔ آئینی ہوے جڑی اسمبلی دے چھٹے پھوکے دیون، ایتھے تاجدار ختم نبوت دے جڑے نعرے مار دے نے انہاں تو پہلے پوچھیا کرو او دینی مندا ہے یا آئینی؟ جے دینی مندا ہے تے پھر ووٹ کیوں آیا ہے؟ جے آئینی مندا ہے تے پھر دین نال کیویں کھڑ سکدا ہے؟ اے تمیز ضرور کیتی کرو۔ ہاں اسا دینی مندے آئینی نہیں مندے۔ آئینی دی مطلب ہے بھی 5 سال اوترے آپ ہی اوکھے رہندے نے، ساڈے نبی دا کی تحفظ کرن گے۔ ووٹاں والے، الیکشن والے، جمہوریت والے، آئین والے کھلے کھا کے چڑھتے ہیں تے تھلے کھا کے لیندے نے۔ اے لونڈے نہیں ساڈے نبی دی ختم نبوت دا تحفظ کر سکتے۔ ساڈے رسول دی تحفظ ختم نبوت دا پہلا محافظ اللہ تعالی ہے، اور اپا زمین دے تے محافظ نبی دے غلام تے نوکر نے۔ ختم نبوت دا تحفظ اسمبلی دے لونڈے نہیں کر سکتے، تے نہ جلوساں دے نال سڑکاں دے تے کڈ کے بھیک منگنی پیندی ہے۔ اوے ساڈے نبی دی ختم نبوت دا دفاع کرا گے ورنہ جلوس کڈاں گے۔ او جھلیا جیڑی آئینی ہوے اودے کیتے جلوس کڈنا پیندا ہے تے جیڑی دینی ہوے اودے کیتے جان دینی پیندی ہے۔ اسمبلی دے بھی قوم نال اے تحفظ کرن گے